میرے تے تواڈے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابہ جیڑا دو بچیاں دی پرورش کرنے والا ہے اللہ نے دو بیٹیاں عطا فرمائیاں نے تے اپنیاں دو بیٹیاں دی پرورش کرنے والا ہے یا اللہ نے دو بہناں عطا فرمائیاں نے اپنیاں بہناں دی پرورش کرنے والا ہے میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا دو بیٹیاں دی پرورش کرنے والا اپنیاں بیٹیاں نال اچھا سلوک کرنے والا قیامت دا دن ہوئے گا جس طرح میریاں دو انگلاں اکٹھیاں نے نا اپنیاں دو بچیاں دی پرورش کرنے والا میرے نال رب دی جنت وچ داخل ہو جائے گا سبحان اللہ کتنا بڑا مقام ہے بچیاں دی پرورش کرنا کتنی بڑی شان ہے اور ماپیاں دی جڑے بچیاں دی پرورش کر رہے نے میرے تے تواڈے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا دو بیٹیاں دی پرورش کردا ہے دو بہناں دی پرورش کردا ہے او بہناں والے خوش نصیب اچھا سلوک کریا کرو اپنی بہناں دے نال اللہ دے نبی فرماندے نے تیناں بیٹیاں دی پرورش کرن والا یا تیناں بہناں دی پرورش کرن والا قیامت دے دن اللہ اس بندے نو اپنی جنت عطا فرما دے گا اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے بخاری اندر مسلم اندر موجود ہے اما جی فرماندیاں نے ایک دن میں اپنے حجرے دے اندر بیٹھی ہوئی ہاں ایک بی بی آئی ہے ان دے نال دو اوندیاں بچیاں نے تے میرے کولو آ کے کوئی کھان دا سوال کر دیئے تے اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے اور تے میرے گھر دے اندر کوئی چیز مینوں نظر نہ آئی کھان واسطے ایک کھجور مینوں پئی نظر آ جاندی ہے اما جان فرماندیاں نے میں اس کھجور نو اٹھایا اس بی بی نو پکڑا دینیا تے او ماں جیڑی ہے بی بی نے جلدی دے نال اس کھجور دے دو حصے کر دیتے نے ایک ٹکڑا اپنی ایک بیٹی نو ماں دے دیندی ہے کھجور دا دوسرا ٹکڑا ماں نے دوسری بیٹی نو پکڑا دیتا ہے ماں آپ نہیں کھاندی اپنی بچیاں نو کھجور دے ٹکڑے دے دیندی ہے اما جی عائشہ فرماندیاں نے میں تے ویندی رہ گئی آخر بچیاں نے او کھجور دا ٹکڑا کھا لیا تے ماں اپنی بچیاں نو لے کے میرے دروازے تو واپس چلی جاندی ہے اے ماں بچیاں لے کے چلی گئی تے اللہ دے پاک پیغمبر تشریف لے آمدے نے میں اے بی بی دا سارا واقعہ اللہ دے نبی دے سامنے بیان کر دینیا تے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ اس انداز دے نال اپنی بچیاں دی پرورش کردا ہے یا اپنی بیٹیاں واسطے کوئی تکلیف برداشت کر لیندا ہے اپنی بیٹیاں واسطے کوئی دکھ برداشت کر لیندا ہے تے آپ بیٹیاں قیامت دے دن اون دے واسطے جہنم دے وچ آڑ بن جان
جان گیا اے بچیاں جہنم دے اندر اینو جان تو ان دے واسطے رکاوٹ بن جان گیا اور لوگوں پھر بھی اگر کوئی بے نصیب اینا بچیاں دی پرورش تو نفرت کردہ ہے یا اینا دی ولادت تے نفرت کردہ ہے تے ان دی بد نصیبی تے بد قسمت اے بیٹیاں دی پرورش کرن والے نو تے میرے محبوب نال رب جنت عطا فرما دیندا ویکھو نا او بندہ نماز پڑھ دے اس واسطے پڑھ دے اللہ راضی ہو جائے رب مینوں جنت عطا فرما دے روزہ اس واسطے بندہ رکھ دے کہ رب راضی ہو جائے اللہ قیامت نو مینوں جنت عطا فرما دے حج اس واسطے کر دے رب راضی ہو جائے اللہ مینوں جنت عطا فرما دے صدقہ خیرات بندہ اس واسطے ادا کر دے میرے تے میرا رب راضی ہو جائے اللہ مینوں جنت عطا فرما دے اے مسجد مدرسے بندہ اس واسطے تعمیر کرواندا ہے میرے اتے میرا رب راضی ہو جائے تے قیامت نو اللہ مینوں جنت عطا فرما دے وے اور نمازی جنت وچ تے جائے گا حاجی جنت دے اندر تے جائے گا لیکن وہ کتنا خوش نصیب بندہ ہے جیڑا اپنی بچیاں دی پرورش کردا ہے اپنی بچیاں دی تعلیم دیندا ہے اپنی بچیاں نال اچھا سلوک کردا ہے میرے تے تواڈے پاک پیغمبر فرماندے نے بیٹیاں دی پرورش کرن والا تے میں محمد نال جنت وچ داخل ہو جائے گا جنت میں تے جانا ہی جانا ہے لیکن کتنا بڑا درجہ کتنا بڑا مقام جنوں آمینہ دے لال دے نال رب جنت نصیب فرما دے آ بیٹیاں والو پہنا والو اینا بچیاں نو محبت تے پیار نال اپنے کلیجے نہ لگایا کر اور اینا بیٹیاں تو نفرت نہ کریا کر اے کوئی تے مردہ اوے عرب دے ماحول عرب دے لوگ بچیاں تو نفرت کر دے تے رب نے انہاں دی نفرت دا قرآن بنا دیتا ہے اللہ فرماندے نے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ يتوارى من القوم من سوء ما بشر به أيمسكه على هون أم يدسه في التراب ألا ساء ما يحكمون آئے اونا دی بد قسمتی اونا نو کوئی خبر دین والا جدو بیٹی دی خبر دین دا اے خبر سن کے اونا دے چہرے ہی کالے ہو جاندے اے بیٹی دی خبر سن کے اونا دے چہرے ہی سیاہ ہو جاندے او تے اپنے چہرے نو چھپاندے پھر دے آئے میرے کر بیٹی پیدا ہو گئی ہے آئے اللہ میری توبہ اللہ میری توبہ میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام ایک دن اپنے صحابہ دے اندر تشریف فرمانے ایک قائس نامی سردار اللہ دے نبی دے کول آگے آئے آگے کہن لگے میرے محبوب محمد صلی اللہ علیہ وسلم میں اپنے ہتھاں نال بچیاں
بچیاں تے بڑیاں زندہ دفن کیتیاں نے انہاں گناہگار ہتھاں نال میں بچیاں زندہ نو دفنا چھڈے آئے لیکن ایک بیٹی نے مینوں ایسا تڑفایا ہے آندا ہے محبوب پیغمبر میں تے کسے سفر تے جان لگیا میں اپنی بیوی نو نصیحت کر گیا میری یہ گھر والی ہے اگر بیٹا پیدا ہووے اس بیٹے نو اکھاں دی ٹھنڈک بنا لینا اگر میرے بعد بیٹی پیدا ہو جائے بیٹی نو اپنی اکھاں دے سامنے نہ رکھنا آندا ہے محبوب جی میں تے سفر تے نکل گیا میرے بعد اللہ نے بیٹی عطا فرما دیتی ہے میں واپس آیا میرے آن تو پہلے نہ میری گھر والی میری اس بیٹی نو پکڑیا اپنی بہن دے گھر اپنی بیٹی نو پہنچا دیندی ہے میں آیا میں اپنے بیوی نو سوال کرنا وا میری یہ گھر والی ہے کی پیدا ہویا ہے میری گھر والی اگو جواب دے دیندی ہے میرے سر دے تاج ایک بچہ مویا ہویا پیدا ہویا میں انہوں ٹوئے وچ دب دیتا ہے اس میری بیوی نے میرے کولو بیٹی نو چھپا لے آئے آخر وقت گزردا گیا عرصہ گزر جاندا ہے میں جدو گھروں نکل جاندا اے ماں اپنی بیٹی نو بلا لیا کر دی ماں اپنی بیٹی نو مل لیا کر دی جدو میں گھر آندا میری بیوی اپنی بچی نو گھر نہ بولاندی ایک دن رب دا کرنا ایسا ہویا میں گھروں نکل گیا میری گھر والی اپنی بیٹی نو بلا لے آئے اچانک میں بھی گھر دے اندر آ گیا میں ویکھیا ایک بڑی خوبصورت بیٹی بڑی پیاری جی بچی گھر دے اندر چہل پہل کر دی نظر آ گئی ہے میری بیوی تے کمب دی جا رہی ہے میری بیوی ڈر دی جا رہی ہے انج میرے چہرے تے محبت نال نظراں جمائیاں نے تے میں سوال کرنا وا میری یہ گھر والی ہے اے بچی کنا دیے میری گھر والی جواب دین لگی اے میرے سر دے تاج اے اپنی بیٹی ہے ادو تے میرے کولو غلط بیانیاں ہو گئیاں کیونکہ میرا دل نہ کیتا ایڈی پیاری بچی نو زندہ دفن کر دیواں کہن لگے اللہ دے نبی جدو اس بچی دی ماں نے کیا اے تے اپنی بیٹی ہے اپنے ہی دل دا ٹکڑا ہے نال بیٹی آئی تے میرے کلیجے نال لگ جاندی ہے چھوٹی جئی بچی آئی میرے کلیجے سینے نال بچی چمبڑ جاندی ہے میرا دل اتنا نرم ہو گیا اے بچی دی محبت میرے دل وچ کھب جاندی ہے بیٹیاں والو اللہ دی قسم جندہ دل بیٹیاں واسطے محبت نال پرے آئے نا اونا کدے انداز بھی ویکھیا ہوئے گا اونا کدی انداز تے غور کیتا ہوئے گا جدو اج بھی باپ دکھاں دا پرے آ اپنے گھر وچ قدم رکھدا ہے نا بیٹا تے نہیں پرواہ کردا چھوٹیاں چھوٹیاں بیٹیاں باپ دا قدم اندر داخل ہو جاندا ہے اجے بچیاں تے معصوم ہی ہوندیاں نے کوئی ابو دے ادھروں گلے نال بچی لگ جاندی ہے باپ بیٹھ گیا بیٹیاں کدرے پانی لیا کے پیش کر رہیاں نے باپ تے بیٹھ گیا اینا بیٹیاں دے دلا وچ ماپیاں دا رب پیار ایسا بٹھایا کوئی بیٹی اپنے ابو دے سامنے جتی پیش کر رہی ہے کوئی بیٹی کھانا اپنے ابا جان دے سامنے لے آ رہی ہے بچی جوان ہو جائے اپنے ابو دا حال پوچھ دیے لوگوں جدو بیٹی ایک دفعہ نہ گھر آندیاں ابو جی کہہ دیندی ہے نا محبت
محبت نال بھریاں آوازاں جدو باپ دے کناں تک پہنچ دیاں نے سارا دن دے دکھ ماپ دے انجی رب بلا دیندا اے بچی دیاں اینا پیاریاں پیاریاں آوازاں نال اللہ اللہ کہن لگی اللہ دے نبی اس بچی نال میں بھی پیار کر لگ پیا آخر ایک دن نا میرے دل دے اندر خیال آ گیا میں باہر جاواں گا تے لوگ کی آکھن گے اے بیٹی والا جا رہا ہے ویکھو نا دھی والا جا رہا ہے آندا اللہ دے نبی جی میں بیٹی نو تیار کروایا اپنی بیوی نو کہہ گے اپنی بیٹی نو کپڑے پہنوا لینا وا میری بیٹی نے کپڑے پاؤ لینے میں اپنی بیٹی نو نال لے آؤ باہر جنگل بھی آبان وچ لے کے جا رہا آئے اس کمبلی مسافر پردیسن بن جان والی بیٹی نو آج کی پتہ ہے میری تے میری امی دی آخری ملاقات ہے اس جان والی بیٹی نو کی پتہ ہے آج میں اپنی امی دے ہاتھ وچوں آخری مرتبہ کپڑے پا کے جان لگیا اس بیٹی نو کی پتہ ہے آج میں اپنی امی دے ہاتھوں آخری پیار لے کے بھی دیا ہو لگیا بیٹی تے سمجھیا اپنے ابو دے نال ذرا میں باہر چہل پہل کر کے واپس آ جاواں گی آمدہ اللہ دے نبی میں اپنے گھر تو بچی نو دور لے گیا بیٹی بہ گئی تے میں ٹویا کڈنا شروع کر دینا وا میں مٹی پوٹنا جویں بچیاں بچیاں دی عادت ہوندی ہے بچے مٹی نال کھیلیا کر دینے میری معصوم جئی بیٹی میں مٹی پوٹنا وا بچی مٹی نال کھیل دی جا رہی ہے ادھر ٹویا مکمل ہو گیا ہے اور لوگوں کدی غور دے کرو نا اے خام اپنے صحابہ دی اندر بیٹھے ہوئے نے اللہ دے نبی نو کہن لگیا میرے محبوب جی میں اس اپنی بچی نو پکھے چلا دیو میں اپنی اس بچی نو اٹھایا تے اس ٹوئے دے اندر رکھن لگنا وا جدوں میں بیٹی نو اٹھا کے اس ٹوئے دے حوالے کرن لگیا میری بچی تھر تھر کمبن لگ پئی ہے میرے وال میری بچی ویکھن لگ پئی ہے ہائے او لوگو بیٹی سوچ دی ہوئے گی اج میرا باپ پتہ نہیں کی کرن لگے آئے انج ویکھیا بیٹی نے اپنے ابو دی نظر وال نظر جمائیے آمدہ سونیا مینوں تے کوئی ترس نہ آیا میرا تیا دل اینا پتھر بن گیا آخر زندہ بیٹی نو ٹوئے وچ لمکا دینا وا اس بیٹی دیاں بولیاں دا کسے ترجمہ اس انداز نال کیتا ہے بچی آمدی ہے نام میں روواں نہ پیسہ منگا تے نام میں تیرے کو لے مینوں چھڈ کے جاویں نہ بابل مت روندی روندی مر جاوا میں تے کوئی بھی ڈر محسوس نہ کیتا میں زندہ بچی نو انج پھڑیا باپ نے پھڑیا میں ٹوئے وچ لمکا دینا وا میری بچی ٹوئے وال جا رہی ہے لوگوں میں تے سوچنا وا جدو اس باپ نے اینا سخت دل رکھ گئے اپنی بیٹی نو ٹوئے دے حوالے کیتا ہے ادو تے اسمانہ تے توہائی مچ
بچ گئی ہوئے گی۔ میرے محبوب پیغمبر اندے کولو اندی بیٹی دی داستان سن دینے، آقا صحابہ دے اندر بیٹھے ہوئے نے تے اللہ دے نبی روئی جا رہے نے، آنسو بہائی جا رہے نے۔ کیوں نہ نبی روندا، میرے آقا بھی تے 4 بیٹیاں دے باپ بنن والے تے نال اللہ فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ اللہ نے میرے تیرے نبی نو رحمت للعالمین بنا کے بھیجے آئے۔ اے آندا ہے اللہ دے نبی جی میری بچی روندی تے چیخا مار دی، میں ٹوئے وچ سٹ دیتا ہے۔ میرے آقا سن دے نے تے روئی جا رہے نے۔ میرے آقا دیا اکھاں دے وچوں انج چھم چھم آنسو برس رہے نے تے صحابہ دے نے ہوئے آن والے آج کیڑی تو گل شروع کر لئیے۔ اللہ دے نبی نو اینا کو روا لے آئے تے میرے آقا فرما لگے میرے صحابہ اینو اپنا دکھڑا سنا لین دیو، اینو اپنی بیتی ذرا سنا لین دیو۔ آندہ ہے اللہ دے نبی میں روندی بچی نو سٹ دیتا تے میں ٹپ بھر پہ اتے مٹھی دے پاڑے شروع کر دیتے نے تے بیٹی زبان حال نال کی کہندی ہے جس دن روز قیامت ہو سی ہے۔ او بیٹیاں نال دشمنی کرنے والو غور کر لو رب دے دربار میں جانا، بیٹیاں نو نفرت دی نگاہ نال دیکھنے والے بیٹیاں تے ظلم و ستم کرنے والے ماں باپ توجہ کر لو، فرماندے نے جس دن روز قیامت ہو سی ہے تے اللہ دے دربار ڈھونڈ لواگی میں بابل تینو تے لے لانگی بدلے سارے۔ آندہ اللہ دے نبی میں مٹھی دے ٹپ بھر کے اپنی زندہ بچی دے اتے سٹا لگ پیا۔ میری روندی بچی اس ٹوئے دے اندر دفن ہو جاندی ہے۔ میرے آقا روئی جا رہے نے تے آندہ اللہ دے نبی آج میں رات سو بھی جانا تے او چیخا آج بھی میں نو یاد آ دیا نے تے میں تڑفن لگ پینا وا۔ میرے نبیا جے تے میرا رب میرا گناہ معاف کر دے گا، میرا ظلم معاف کر دے گا تے سونے میں پھر کلمہ پڑھ لینا وا۔ تے میرے آقا فرماندے نے اوے آن والے تو ظلم تے بہت بڑا کر دیتا ہے، لیکن ان الاسلام یہدم ما کان قبلہ، اسلام تو پہلے جیڑے بھی گناہ کر لینے سچے دل نال تو کلمہ پڑھ لیں گا اللہ تیرے پچھلے گناہاں نو معاف کر دے گا۔ گجرا والے دے ساتھیوں ایک دور ایسا بھی گزرے آئے، بیٹیاں تے ایک ایسا بھی دور گزرے آئے، لیکن میرے پیغمبر آگے اسلام دے ذریعے اس انداز نال انقلاب لے آندائے۔ پھر اللہ دے پاک پیغمبر علیہ السلام او جیڑے نفرت کر دے سن اونا دے اندر اپنی بیٹیاں نال نبی نے پیار کر کے وکھا دیتا ہے۔ بیٹیاں نے اللہ دے پاک پیغمبر دے اپنی نواسی امامہ نال انیاں محبتہ کی دیاں نے۔ بیٹیاں والو پہنا والے ہو ذرا توجہ فرما لو نا، ایک پاسے ماں باپ بچیاں زندہ نو ٹوئے وچ سٹن والے ایسا بھی دور آ جاندا ہے۔ میرے آقا اپنی نواسی
ماما نو انج باہروں اٹھا کے اپنے کندھیاں تے لے آندے نے۔ صحابہ فرماندے نے اللہ دے نبی نماز نیت لئیے، نالے آقا نماز پڑھ رہے نے تے نالے نواسی نو کندھیاں تے اٹھایا ہویا ہے۔ میرے نبی سبق دے گئے نے، اوے بچیاں والو پہنا والیو، اے بچیاں ٹوئے وچ جان والیاں نہیں، اینا بچیاں نو تے کندھیاں تے سوار کریا کر، اینا بیٹیاں نو اپنے کندھیاں تے بٹھایا کر۔ میرے آقا نواسی نو کندھیاں تے بٹھا کے نماز پڑھ دے نظر آ گئے۔ اللہ اللہ میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے تے ایسا ماحول بنا دیتا ہے۔ پھر انقلاب آیا انہاں لوگاں دے اندر جیڑے بیٹیاں تو نفرت کر دے سن، جدو انہاں بیٹیاں دی تربیت تے انہاں بیٹیاں دی پرورش کرن والے دا محبوب نے مقام تے شان بیان فرمائی، اللہ ذوالجلال دی قسم ہے پھر او لوگ آندے نے اللہ دے نبی دعا کرو اللہ سانو بیٹیاں دا باپ بنا دے وے، دعا کرو محبوب جی اللہ سانو بیٹیاں دا باپ بنا دے وے۔ میرے تے تواڈے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے انہاں لوگاں دے اندر ایسا بیٹیاں نال پیار کر کے وکھایا۔ لوگوں پھر میں کیوں نہ کہاں اگر بیٹیاں رب نہیں دتیاں تے یتیم بچیاں لے کے پال لیا کر، یتیم بچیاں دی پرورش کریا کر، یتیم بچیاں دے حقوق ادا کر لیا کر۔ میرا رب انہاں یتیم بچیاں دی پرورش نالی تینوں اپنے نبی دا ساتھ جنت وچ نصیب کر دے گا۔ اج نہ کئی بیچارے بیٹیاں واسطے پریشان ہو ہی جاندے نے کیونکہ ساڈا ماحول ساڈا معاشرہ گندا ہو گیا ہے، ساڈے ذہن اندر بھی ہندوؤں دی بو پیدا ہو گئی ہے، انہاں ہندوؤں تے سکھاں دے اندر رہ گئے، انہاں دی صحبت دا اثر سانو بھی پہنچ گیا ہے۔ لوگوں اج بیٹیاں دی وجہ تو ماں باپ اس واسطے بھی پریشان نظر آ رہے نے، کل بچیاں جوان ہون گیاں انہاں دے نکاح کرن گے تے انہاں بیٹیاں واسطے سانو تکلیفاں پہنچ جان گیاں۔ او کمبلیا تو تے اج سوچ سوچیے تیرے سوچن تو پہلے میرے پیغمبر نے پہلے ہی فیصلہ فرما دیتا، اور دکھی ماں باپ دے زخماں تے میرا پیغمبر تے محبت دیاں پٹیاں پہلے کر کے چلا گیا۔ میرے آقا نے فرمایا اور بیٹیاں دے معاملات اندر جیڑا آزمایا جائے گا، بچیاں دے معاملات اندر جیڑا پریشانی اٹھائے گا اور پھر اس پریشانی وچ صبر کرے گا، اللہ اس ماں باپ نو جہنم دی اگ کولو محفوظ فرما لے گا۔ اور اے آزمائش بیٹیاں دی آزمائش تے میرے تیرے محمد مصطفیٰ تے بھی آئیے، اگر نبی بیٹیاں واسطے آزمایا گیا ہے تے کمبلیا تو آزمایا جائے گا تے پھر کوئی بڑی بات نہیں۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے نبوت دا اعلان کرن تو پہلے اپنی دو بیٹیاں دا نکاح اپنے چاچے ابو لہب دے دو بیٹیاں نال فرمایا۔ اجے اللہ دے نبی نو نبوتاں نہیں ملیاں، رسالتاں نہیں ملیاں، میرے آقا نے دو بیٹیاں دا نکاح ابو لہب دے دو بیٹیاں نال فرما دیتا ہے۔ وقت گزردا گیا اجے میرے آقا نے اپنی بیٹیاں دے سر تے شفقت والا ہاتھ پھیر کے ابو لہب دے
اپنے بیٹیاں دے گھر ودیاں نہیں جے کیتا اور بچیاں والو بیٹیاں والو پتہ جنا کتنا مشکل وقت ہویا کردا ہے اللہ دے پاک پیغمبر نو رب نے نبوت دے دیتی نے جدو نبوت مل گئی میرے آقا علیہ السلام نے اللہ دی توحید دے اپنی رسالت دا اعلان فرمایا ایخو ابو لہب ظالم جیڑا ہے میرے نبی دا چاچا دشمن بن جاندا ہے انہیں دشمنیاں دی انتہا کر دیتی ہے آئے اللہ میری توبہ اللہ میری توبہ بیٹیا والو پہنا والے ذرا توجہ فرما لینا ابو لہب ظالم اپنے بیٹیاں نو بلایا آپ بلا کے کہن لگیا او میرے بیٹیو میں تواڈے تے تد راضی ہوواں گا میں تواڈے تے تادی خوش ہوواں گا اگر چاہندے ہو نا مینوں راضی کرنا پھر انج کرو محمد دیاں دوواں بیٹیاں نو گھر بیٹھیاں طلاقاں بھیج دیو اللہ اللہ میرے محبوب پیغمبر کر بیٹھے نے اللہ دے نبی دیاں بیٹیاں پیاریاں اپنی ابا جان دے گھر بیٹھیا ہویا نے اللہ نہ کرے اللہ نہ کرے لوگو اے او نہ ماپیاں نو پتا ہے جنہاں نو اے دکھ ویکھنا پے گیا ہے اللہ ساڈیاں بیٹیاں پینا دیاں عزتاں محفوظ فرما لے میرے نبی دیا دو بیٹیاں نو گھر بیٹھیاں طلاق مل گئیاں نے اللہ دے نبی چھم چھم روئی جا رہے نے نالا کا رو رہے نے تے نالے اپنیاں بیٹیاں نو دلاسا دے رہے نے میریو بیٹیو پریشان نہ ہویا جے اللہ انجی راضی ہے نا میرے بھائی میرے برادر پتہ لگیا ان دے نالو ود ماپیا واسطے کیڑی ازمائش ہو سکتی ہے اللہ نہ کرے اگر کوئی ایسا معاملہ بیٹی نال بن جائے اپنی بیٹی نو تکے نہ دیا گر آئی اجڑی پردیسن بیٹی نو اپنے گھروں تکے دے کے تمہیں نہ کڈیا گر ایسی پردیسن بیٹی نو کلیجے نہ لایا گر گھر بٹھایا یم دی خدمت کریا گر اس بچی نال اچھا سلوک کریا گر میرے آقا نے فرمایا جیڑی بچی اجڑ کے آ گئی ہے یا کوئی دکھ بیٹی نے اٹھا لے آئے ماں باپ نفرت نہیں کردا اس بچی نال محبت کر رہا ہے اللہ انہاں نو جہنم دی اگ کولو بچا لوے گا بیٹیا والو میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے نا کائنات دے لوگاں نو سبق دے دیتا ہے اور انہاں صحابہ دے اندر پھر ایسیاں تبدیلیاں پیدا ہو گئیاں اور جیڑے بچیاں دے قادر اللہ دی قسم ہے او دنیا تو جان لگ دینے تے اپنی بیٹیاں واسطے وصیتاں کر جاندے نے بخاری اندر موجود ہے حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ اے میدان احد دی تیاری فرما رہے نے انہاں دا بیٹا جناب جابر کتنا قسمت والا کرانا باپ بھی اللہ دے نبی دا صحابی ہے بیٹا بھی نبی دا صحابی ہے سبحان اللہ ایک کاری نبی دا صحابی بن گیا ہے میدان احد دی تیاری باپ عبداللہ نے اپنے بیٹے جابر نو بلایا اے میرے بیٹے جابر میدان احد دی میں تیاری کر رہا میرے پترا میں تینوں وصیت کر لگیا میدان احد اندر میں جاواں گا بیٹے میدان احد اندر تو نہیں جانا ابا جی دل تے میرا بھی کردا ہے اسلام دی جنگ واسطے میں بھی جاوا لیکن لوگوں بچیاں والو پہنا والو نبی دے صحابی نے پتہ کی
کڈی پیاری گل کہی ہے. پیارے عبداللہ فرماندے نے میرے جابر بیٹے آ گھر ویندا پیا ہے اللہ نے مینوں 9 بیٹیاں عطا فرمائیاں نے. 9 بیٹیاں میرے پیارے جابر میریاں 9 بیٹیاں نے تیریاں 9 بہناں نے. انہاں اندر کچھ جوان نے تے کچھ چھوٹیاں بیٹیاں نے. میرے بیٹے اگر میدان احد دے اندر میں جاوا مینوں انج لگ رہا ہے کہ سب تو پہلے میں ہی شہید ہوواں گا, سب تو پہلے میرا ہی گلا کٹیا جائے گا. میرے جابر اگر میں شہید ہو جاوا تے میں تینوں وصیت کر کے جا رہا میریاں انہاں بیٹیاں دا خیال رکھنا ہے, اپنی انہاں بہناں دا پترا خیال رکھنا ہے. رب دا کرنا ایسا ہویا جناب حضرت عبداللہ میدان احد اندر پہنچ دے نے میرے آقا بھی نال جا رہے نے حتیٰ کہ اوتھے جنگ دا سلسلہ شروع ہو گیا. حضرت عبداللہ لڑ دے مجاہد بن گئے, دشمن دا مقابلہ کر دے جناب عبداللہ شہید ہو جاندے نے. حضرت عبداللہ دے دشمناں نے ہاتھ بھی کٹ دیتے نے, جناب عبداللہ دے پیر بھی کٹ دیتے گئے نے. حضرت عبداللہ دے اے پیارے پیارے کن بھی کٹے گئے نے. جسم دا انگ انگ کٹیا گیا ہے تے پیارے عبداللہ دا لاشا میدان احد دی مٹی تے طرف رہا ہے. ادھر مدینے دے اندر خبر پہنچ گئی ہے کہ عبداللہ پیارے شہید ہو گئے نے. تے میرے پیارے عبداللہ دیا 9 بیٹیاں نو خبر مل گئی ہے ساڈے ابا جان رب نو پیارے ہو گئے نے. 9 بیٹیاں نو خبر ملی ہے ساڈے ابا جان شہید ہو گئے نے. تے جناب جابر گھر آئے تے بیٹیاں کہن لگیاں بہن اپنے ویر نو کہن لگیا وے ویر جابر اے خبر پہنچی ہے ابا جی شہید ہو گئے نے تے ساڈیا ویرا اس طرح کرنا آ اونٹ لے جا سواری لے جا تے ابا جان دی لاش نو مدینے لے آ. چلو آخری ویلے اپنے ابو دا دیدار ہی کر لئیے نالے بچیاں رو رہی نے. حضرت جابر آ سواری پکڑ دے نے میدان احد دے اندر پہنچ جاندے نے. فرماندے نے میں جدو میدان احد اندر پہنچیا اپنے ابا جان دے لاشے تو میں کپڑا اٹھایا او ماپیا والو ماپیا والیو اللہ دی قسم اے تے انہاں نو پتہ ہے جنہ ماپیا نو کفن دے تے قبر دے حوالے کیتا ہے ماپیاں دیاں جدائیاں دا کتنا اثر ہو جاندا ہے. حضرت جابر فرماندے نے میں اپنے ابا جان دے لاشے تو انج کپڑا اٹھایا تے میں اپنے باپ دا گلا کٹیا انگ انگ کٹیا وینا میری اکھاں وچوں آنسو ڈلدے جا رہے نے. صحابہ مینوں روک رہے نے جابر رو نہ خاموش ہو جا لیکن مینوں روندیاں نو اللہ دے نبی وی ویکھ رہے نے. اللہ دے نبی نے مینوں نہیں روکیا میں رو رہا ادھر میری پھوپھی فاطمہ بھی آ جاندی ہے پیارے عبداللہ دی بہن فاطمہ بھی آ جاندی ہے تے بہنا تے دل ویرا واسطے لوگوں بڑے نرم ہویا کر دے نے. اج بہن فاطمہ نے اپنے ویر عبداللہ دے لاشے تو کپڑا اٹھایا تے بہن رون لگ پئی فاطمہ صبح لگ پئی تے میرے نبی دی انج نظر پہ جاندی ہے. اللہ دے نبی فرماندے نے فاطمہ اپنے ویر دے لاشے تے نہ رو فاطمہ اپنے ویر دا لاشا ویکھ کے آنسو نہ بہا اللہ نے تے تیرے ویر نو بڑا اونچا درجہ نصیب کر دیتا ہے. اور لوگوں ایویں تے کہن والے نہیں کیا شاءاللہ ویر نہ بچھڑن پہنا
دے شالا ویر نہ وچھڑن پینا دے نہ ہون نہ مانیاں پینا جنا پینا دا ویر نہ ہووے جنا پینا دا ویر نہ ہووے اونا کی دنیا تے لینا میرے آقا فرماتے نے فاطمہ نہ رو اللہ نے تیرے ابو نو بڑا اچا مقام عطا فرمایا ہے تو آدھے باپ دا لاشا میدان احد دی زمین تے پہ آئے تے اللہ نے فرشتیاں نو حکم فرما دیتا ہے جنی دیر لاشا پیا رہے گا رب دے فرشتے اپنے پرادہ سایہ کر کے کھڑے رہن گے اللہ اللہ ایک ویلا ایسا بھی آیا حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ اچھے کپڑے پہنے اللہ دے نبی دے سامنے آ جاندے نے میرے آقا دی نظر پہ گئی تے آقا فرماندے نے جابر پیارے اج بڑا خوش نظر آ رہے ہیں میرے جابر اج بڑا خوش نظر آ رہے ہیں حضرت جابر آمدے نے اللہ دے نبی اس واسطے میں خوش ہاں میں نکاح کر لیا میں شادی کر لی ہے تے میرے پیغمبر فرماندے نے اے میرے جابر پیارے مینوں اے تے دس نکاح کسے کواری لڑکی نال کیتا ہے یا کسے بیوہ عورت دے نال کیتا ہے حضرت جابر آمدے نے اللہ دے نبی جی میں ایک بیوہ عورت دے نال نکاح کر لیا ہے تے میرے آقا فرماندے نے اے پیارے جابر جے نکاح تو کواری لڑکی نال کر دا تے تیری زندگی دا انداز کچھ ہور ہی بن جاندا تے میرے پیارے جابر نے اللہ دے نبی نو کنا گوں پیارا جواب دیتا ہے آندا ہے اللہ دے نبی جی اے تے تواڈی گل ٹھیک ہے لیکن سونیا نبیا میں بیوہ عورت نال نکاح اس واسطے کیتا ہے عمر رسیدہ عورت نال نکاح اس واسطے کیتا ہے میرے گھر اندر میریاں 9 پہنا موجود نے اینا 9 پہنا دے اندر کچھ بچیاں نے تے کچھ جوان نے جدو میرا باپ میدان احد وچ جان لگیا اینا پہنا واسطے مینوں وصیت کر کے چلا گیا اللہ دے نبی جی اگر میں کسے جوان لڑکی نال شادی کر لیندا اینا میریاں پہنا دی پرورش کون کر دی اینا میریاں پہنا نو کپڑے کون پہنان دی اینا میریاں پہنا نو کھانا کون پکا کے دین دی میں صدقے جاوا رحمت للعالمین پیغمبر دے اللہ دے نبی حالانکہ پہلے فرما رہے نے کسے کواری لڑکی نال نے کہا کردا جدو جناب جابر اپنی 9 پہنا دی گل سناندے نے اللہ دے پاک پیغمبر نے فرمایا میرے جابر تو بہت ہی اچھا کیتا ہے بیوہ عورت نال نکاح کر گئے اینا پہنا دی پرورش تعلیم واسطے بیوہ عورت نال نکاح کر کے بہت ہی اچھا کیتا ہے نوجوانا تیرے دل تے گل اتارن واسطے میں یہ بات کر رہا اللہ دے نبی دے صحابی دا واقعہ بیان کیتا ہے اج ذرا اسی بھی سوچئے تے صحیح نا ایس معاشرے اندر نظر دوڑا کے دیکھتے صحیح نا اج دا نوجوان پہنا نو کلیجے کتھے لاوے ایندی نکاح شادی ہو جائے اج دا جوان دے اپنی بیوی تو چڑھ کے اپنی پہنا نو چپیٹا مار دے نظر آ گئے اج دا جوان بیوی تو چڑھ گئے اپنے ماپیاں دے دروازے بیٹیاں نو تکے دین دے نظر آ گئے بیویاں تو چڑھ گئے اپنی ماں جمیاں پہنا نو گالیاں کٹ دے نظر آ گئے اور ظالمائے نہ بچیاں دا دل نہ دکھایا کر اے نہ ماں جائی پہنا دے دل نہ دکھایا کر تینوں کی پتا ہے تیرے دیوارے اے مسافر کون جاؤ جدو اگلے دیوارے جان کو
کون کون انہاں دے دل دکھان والا اس واسطے بچیاں نو ماپے گلیجے نال لایا کر بہناں والیو اپنیاں بہناں نال محبت دے پیار کریا کر سدا انہاں تیرے گھر دیاں رونقاں نہیں بننا اے تے اڈ جان والیاں مسافرہ اے تے وجہ سمائیں جدا میرے نبیاں دے بھی بن کے رہا کوئی نہیں کہندا کوئی نہیں چاہندا میرا دل دا جگر گوشا اینو میں پالا اے جوان ہووے تے دوسرے کر بھیج دیوا اکھا تو بیٹیاں نو دور کر دیوا لیکن میرے رب دا نظام ہی لوگو ایسا ہے میرے تیرے نبی دیا بیٹیاں بھی اپنے ابو دے کرو بھی دیا ہویا آخری بیٹی فاطمہ آج بھی دیا ہون لگی ہے ماں ختیجہ پہلے فوت ہو گئی آنے میرے آقا نے اپنی بیٹی دا پیارے علی نال نکاح فرمایا نکاح ہو گیا رخصتی دا ٹائم آیا اللہ اللہ بیٹیا والو پہنا والیو کڑی بڑی مشکل کڑی ہویا کر دیئے پیاری فاطمہ انج کونے وچ لگی ہوئی ہے آج انصار دیاں عورتاں بھی آیا سہیلیاں بھی کر دے اندر میرے نبی دیاں پیاری بیویاں بھی کر اندر نے پر پیاری فاطمہ نو آج کر بیٹھیا اپنی امی یاد آ جاندی ہے لوگوں پتہ جے نہ پتہ جے جیڑی بیٹی جوان ہوئے تے باپ فوت ہو جائے بچی جوان ہوئے تے ماں فوت ہو جائے اینا خوشیاں دے موقع دے اینا نکاح والے موقع دے اونا بچیاں نو ماپے بڑے یاد آیا کر دینے اے اللہ اللہ بیبیاں بے جان تے کہندیاں ہوندیاں نے نی جان والی بیٹیے آئے کاش اج تیرا ابو ہی زندہ ہوندا نی جان والی بچیے اج تینوں بڑیاں بیبیاں کلیجے لان والیا پر تیرے دل نو ٹھنڈ پہنچ دی تیری ماں زندہ ہوندی اونا بیٹیاں دیاں چیخاں نکل جایا کر دیا نے سیدہ فاطمہ انج میرے نبی دی بیٹی کونے وچ لگی رو رہی ہے اما جی ام سلمہ نے ویکھیا تے ویندیاں زبان وچوں نکل جاندا ہے آئے فاطمہ کاش کہ تیری ماں ختیجہ ہی زندہ ہوندی نی فاطمہ بیٹیے تیری ماں آج ختیجہ ہی زندہ ہوندی آج تیرے سر تے شفقت والا ہاتھ پھیر کے توڑ دی ادھر سیدہ اماں جی ام سلمہ جدوں پیاری ختیجہ دا نام لیا بیٹی تے رونا ہی رونا سی بیٹی دے آنسو تے چلنے ہی چلنے سن میرے محبوب بھی رون لگ پے نال فرماتے نے ہائے خدیجہ ہی سی میرے ارکان جو اٹھ دینے اپنی روندی فاطمہ نو کلیجے نال لایا اللہ دے نبی ہاتھ شفقت والا پھیر رہنے نال فرماتے نے بیٹی فکر نہ کر اسی فقیر تے ساڈا رب غنی ہے میرے آقا نے پیار دے کے اپنی بیٹی نو بھی دیا کر دیتا ہے لوگوں پتہ لگیا نبی اپنی بیٹیاں نو ہمیشہ اپنے گھر نہیں رکھیا یہ نہ بچیاں جانا ہی جانا ہے پھر میرے ویر میں کیوں نہ نصیحت کر جاوا یہ نہ بیٹیاں دا دل نہ دکھایا کر یہ نہ بچیاں دے دل نہ تڑفایا کر یہ نہ نال محبت کر بیٹیاں پہنا فرش تے راضی ہون گیا عرشہ تے میرا رب راضی ہو جائے گا آئے نہ مسافرہ نال کی بتائیے لوگوں آج کیوں مابے تے پہنا روندیاں نے اصل گالے پتہ ہے بچی واپس تے ملی جائے گی بچی آیا تے کرے گی لیکن ماپے توڑ دے بچی دے مقدر نو روندے نے اے اوہ بچی ایک دفعہ آواز دے وے ابو قربان ہو جاوے بچی کپڑا منگے ابو پیش کر دے وے بچی کھانا منگے
ابو پیش کر دے وے، پر کی پتہ اگلے دیوارے بیٹی منگے تے لوگ تانے تے مہنے دے دے۔ اج معاشرے وچ ویندے نہیں ہو، اگر غریب دی بیٹی دا نکاح ہو گیا ساس بھی تانے دے رہی ہے، سورا بھی مہنے دے رہا ہے، خامد بن والا بھی آمدا ہے او گلاس وچ پانی پی جیڑا تیری ماں نے دے کے کلے آئے، ہائے او بستر بچھا کے سونا جیڑا تیری ماں نے دے کے پلے آئے۔ اوے کملیا شرم کریا کر، یا دوسرے دی بیٹی نو اپنے گھر لیا کے آنا تے میرے پیران دی جتی ہے، نانا انج دی بولی نہ بولیا کر۔ اللہ بیٹیاں والیا دیا بیٹیاں نو عزتاں دے دے، انہاں نال نفرت دی نظر نال نہیں ویکھنا، محبت تے پیار دی نظر نال ویکھیا کر۔ میرے برادر میرے بھائی گل مک دی مکا دیوا، میرے تیرے پاک پیغمبر علیہ السلام تے اوے اپنے تے اپنے میرا نبی تے دشمنوں دی بیٹیاں تے شفقت کرنے والا، میرا نبی تے کافرہ دیا بیٹیاں نال میرا نبی اپنی بیٹیاں دیاں سلوک کرنے والا۔ اللہ اللہ، ایک وقت ایسا بھی آیا آتم تائی دی بیٹی ادی دی بہن گرفتار ہو گئے، ادی تے نٹ جاند اپنے بال بچے لے کے چلا گیا، ادی دی بہن میرے نبی دے صحابہ گرفتار کر گئے، آتم تائی دی بیٹی نو مدینے لے آندے نے، مسجد نبوی دے نال ایک چھوٹا جیا حجرہ بنا گئے، چھوٹا جیا خیمہ بنا گئے، اے بی بی قیدن نو آئے ہائے کافر دی بیٹی قیدن بن گئے، میرے محمد دے دیوارے آئیے انہوں اس خیمے تے اندر بٹھایا گیا، میرے آقا تشریف لے آندے نے، آقا قیدیاں دا بھی خیال رکھن والے، اللہ دے نبی فرماندے نے او بچیے تیرا کی حال ہے، کوئی تکلیف تے نہیں نہ پہنچی، آتم تائی دی بیٹی اٹھ جاندی ہے، آندھی ہے محبوب جی اللہ دے نبی میں آدم تائی دی بیٹی میرا باپ بڑا سخی تے فوت ہو گیا ہے، میرا باپ کوئی نہیں ادی میرا بھائی ہے، میرے تے رحم کرو اللہ تواڈے تے رحم کر دے گا۔ میرے آقا نے سنیا اللہ دے نبی اگے چلے گئے، دوجا دن ہویا میرے آقا پھر تشریف لے آئے، ادی دی پہل پھر کھڑی ہو جاندی ہے، آندے اللہ دے نبی جی میں حاتم تائی دی بیٹی میرا ابو تے بڑا سخی سی لیکن میرا ادی بھائی مینوں چھڈ گیا، میرے تے رحم کرو اللہ میرا تواڈے تے رحم کرے گا۔ میرے آقا پھر گزر گئے، لوگوں تیجا دن ہویا حاتم تائی دی بیٹی مایوس ہو کے بہ جاندی ہے، میرے آقا گزرن لگے، حضرت علی اشارہ فرماندے نے اللہ دے نبی نو اپنی گل پھر سنا، حاتم تائی دی بیٹی پھر کھڑی ہو گئی ہے، او ہوئی گل میرے نبی دے پاس سامنے دہران دی ہے، میرے آقا فرماندے نے ادی دی بہنے تو چاندی کی ہے، حاتم تائی دی بیٹی ہے کی کہنا چاہنی ہے، اور لوگوں ایک بات سمجھن والی ہے ہوئی ہے میرے آقا بڑا پیار کر رہے نے، اللہ دے نبی بڑیاں شفقتاں کر رہے نے، اس بی بی نو دکھ کوئی نہیں ہے تے نبی دی قیدن بن کے آئی، لیکن نبی دے دربارے آ کے دکھ نہیں ملیا، ان دے باوجود پین نو کھچ ویر دی لگی ہوئی ہے، پینا نو ویران دیاں بڑیاں تڑپا ہوندیاں نے، ویر بیگانہ بن جائے تے بن جائے، ویر اپنیاں اکھاں پینا تو پھیر لے تے پھیر لے، اللہ دی قسم پینا ویران تو اکھاں نہیں پھیرا کر دیا، حالانکہ دکھ آدھی دے کے گیا ہے، ان دے باوجود بھی ہم دیئے میرے محبوب جی میں چاہنیے میرے ویر گل میں نو کلے آ جائے، میں اپنے خاندان کل چلی جاوا، میرے آقا فرماتے
نے ادی دی بہنے گل ٹھیک ہے پر میں تینوں اس طرح نہیں توراں گا. جے کوئی عام بندہ ہوندا آندا چلو میں بھیج دینا جتھے جاندی ہے جائے. میرے نبی تے اپنی فاطمہ جیا پیار کر رہے نے. آقا فرماندے نے جدوں کوئی با اعتماد قافلہ تواڈے اس شہر والوں آئے گا مینوں دسنا میں اندے نال ودیاں کر دیواں گا. ایک قافلہ آیا ادی دی بہن کہن لگی اللہ دے نبی ہے ساڈے علاقے وچوں قافلہ آیا ہے انہاں نال مینوں ودیاں کر دیو. میرے آقا ودیاں کر دینے. اوے بہناں والے ہو بیٹیاں والو میرا نبی کنج ودیاں کردا ہے. اللہ دے پاک پیغمبر نا کافر دی بیٹی نو ایک سواری دے دیندے نے ایک اونٹنی سوار ہون واسطے دے دیتی ہے. میرے محبوب نے ادی دی بہن فابادی دی بہنوں میرے آقا نے کپڑے بھی دے دیتے نے کھان پین دا سامان جویں اج ماپے تینوں بھی دیا کر دینے نا دیے اے بھی چیز لے جاؤ بیٹی اے بھی چیز لے جا. ہائے ہائے لوگوں کیسا سما ہوئے گا سانو نبی ادو دا سبق دے گیا. میرے آقا فرماندے نے آدم تائی دیے بیٹی ہے اے بھی چیز لے جاؤ اے بھی چیز لے جاؤ. میرے آقا چیزاں دے گئے آدم تائی دی بیٹی نو ودیاں کر دیتا. او در علی دی انتظاراں وچ پتہ نہیں میری بہن نال کی بنیا نے توڑاں اڈدیاں ویکھیاں نے ایک اونٹنی تے سوار بی بی نو ویکھیا ادی پہچان جاندا ادی نے دوروں ویکھیا اے تے میری بہن آ رہی ہے. ادی ویر جلدی نال اگے وددا ہے بہن دے سامنے گیا. جدوں بہن نے دیکھیا میرا بھائی ادی آیا آندا او پیچھے ہو جاؤ. بہن کہن لگی پیچھے ہو جا ظالما کس حیا نال میرے سامنے آ رہا تینوں تے شرم نہ آیا. جدوں محمد دیا فوجاں آیا اپنی بیوی نو لے کے نٹھ گیا اپنے بال بچے دی خبر لے لئی. اوے ظالما تو تے میرا خیال ہی نہ کیتا میرا فکر ہی نہ کیتا جا میرے کولوں دور ہو جا. بہن غصے نال بول دی جا رہی ہے ادی بڑی نرمی نال جواب دیندے نے آندے نے نہیں میری ہے پہنے ذرا نرمی اختیار کر بہ جاؤ ذرا حوصلہ تے کرنا. آخر بہن دا غصہ مٹھا ہو گیا. ادی نے پہلا سوال کی کیتا ہے آندا ہے نہیں میری ہے پہنے اینے دن گزر گئے نے مینوں تے دس دشمن دے کول پہنچی سے دشمن دی قید وچ پہنچی سے اے میری بہنے دشمن کول جا کے عزتاں بھی بچیاں نے کہ نہیں بچیا. ادی دی بہن نے پتہ جواب کی دیتا آنتی اے وے ویرا جیڑیاں حیاواں میں او محمد تے اوندے ساتھیاں دیاں اکھاں وچ ویکھیاں نا او حیا تے میں تیری اکھ وچ بھی نہیں ویکھی. اللہ اللہ سبحان اللہ. لوگوں پتہ لگیا اے بہن سبب بن گئی ویر دے کلمہ پڑھن دا. میرے نبی تے کافر دی بیٹی نال انج دا سلوک کیتا اور تو اپنی جمیاں نال چنگا سلوک نہیں کردا. میرے محبوب پیغمبر دے دودھ دی رضائی بہن نال محبت کر کے وکھایا. ماں جمی تے بہن کوئی نہیں سی دودھ دی رضائی بہن اوے کملیا بہناں نو تکے دین والے بہناں نو مندیاں زباناں بولن والے اے بہن شیما میرے نبی دے دیوارے یہ بھی کئی دن بن کے آئی ہے. جدوں آئی تے صحابہ نو کہہ لگی اے محمد دے سپاہیو ہاں کی گل ہے بی بی اے مینوں اپنے نبی کول تے لے چلو اپنے سردار
دینار اپنے آقا کول تے لے چلو. صحابہ آندے نے بی بی ساڈے نبی نو تو کنج جاننی ہے, تو کنج پہچاننی ہے؟ انہیں آکھیا ذرا سامنے لے کے جاؤ تے صحیح نا. او حجاواں والے بھائی بہناں نو دیواریوں موڑ دے اویندے ہو نا, ساریاں پرے چلیاں جان, چودھری جان, ڈیرے دار جان, تے کوئی اختلاف ہوئے نہ مننے آندے نے چلو اندی بیٹی نو اندے دیوارے لے جاؤ, اندی بہن نو اندے دیوارے لے جاؤ. اللہ دی قسم ہے غیرت مت پاؤ سارے دنیا نو واپس کر دیندا ہے, لیکن بیٹی دیوارے آئے تے ماں باپ واپس کر دا انہوں لکھ نقصان پہنچ جائے. آندہ میری بیٹی دیوارے آئی ہے میں انہوں واپس نہیں پہنچا سکتا, میری بہن میرے دیوارے آئی میں بہن نو دیوارے تو واپس نہیں کر سکتا. آندھی ہے ذرا مینوں کول لے تے جا آپ ہی تو انہوں پتہ لگ جائے گا. تے بہن شیمہ میرے آقا دے کول آئی ہے تے آگے اپنا تعارف کران لگ پیندی ہے. عمریں بیت گئیاں نے, مدتاں گزر گئیاں نے, جدائیاں پیاں نے. 6 سال دی عمر تک تے میرے آقا انہاں دے گھر کھیل دے رہا, ہن آقا بھی جوان ہو گئے نے, پیاری شیمہ دی عمر بھی ود گئی ہے. تے کسے صاحب دل نے بڑی پیاری ترجمانی کیتی ہے, فرماندے نے سن وے پیر پیران دے پیرا تے بیٹھا ہے وچ کچہری, میں پردیسن دور دورادی تے گل سن تو ایک میری. سن وے ویرا بدر منیرا تے عالم دیا سردارا, میں آ تیری پین رضائی تے تو ویر پیارا, تو ساڑے گھر پروش پائی تے گلن یاد کرائیاں. میں شیمہ میری ماں حلیمہ اسی دوویں تیری ادائیاں. ماں میری تینوں دودھ پلاندی تے میں تینوں چاندی, نال محبت تینوں چاندی تے سارا دن کھڑاندی. جے تو روویں ہسے کھیلے تے میں 100 لاڈ لڑاندی. تو گود میری وچ کھیڈ دا رہندا تے میں 100 لاڈ لڑاندی. اج تو بن گیا ہے پیر جگا دا تے مل گئی شان اچیرا. صحابہ تیرے پکڑ لیاندے کنب قبیلہ میرا. اج میں بھی ویرا کئی دن ہو کے آئیاں تیرے دیوارے, آ گل سن کے چھم چھم رو پے تے رب دے نبی پیارے. موڈے اتو کمبل لاگے پاک رسول الہی ایٹھ وشایا شیمہ کارن تے ادب نال بٹھائی. میرے پیغمبر نے جدو داستانہ سنیا وے ویرا میں تیری او پہن شیمہ وا جن نے تینوں کھڑایا لوریاں دتیا, ویرا میری گود وچ کھیل دا سے
ਆ ਮੈਨੂੰ ਤੂੰ ਉਦੋਂ ਦੰਦੀ ਵੱਡੀ ਪਿਆਰ ਨਾਲ, ਅੱਜ ਵੀ ਤੇਰੀ ਭੈਣ ਦੇ ਬਾਜ਼ੂ ਤੇ ਨਿਸ਼ਾਨ ਹੈ। ਮੇਰੇ ਆਕਾ ਨਾਲੇ ਭੈਣ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਸੁਣਦੇ ਨੇ, ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਨਾਲੇ ਰੋਈ ਜਾ ਰਹੇ ਨੇ। ਉਹ ਲੋਗੋ ਮਾਂ ਜੰਮੀ ਭੈਣ ਨਹੀਂ ਜੇ, ਅੱਜ ਕੈਦਨ ਬਣ ਕੇ ਦੁੱਧ ਦੀ ਰਜ਼ਾਈ ਭੈਣ ਆਈ ਹੈ। ਮੇਰੇ نبی نے کمبل لایا ہے، مزمل والی چادر نبی اتاری تے قدماں وچ بٹھا دیتی، میرے آقا نے چادر بچھائی۔ آقا فرماندے نے بھینے اس محمد دی اج چادر تے بہ جاؤ۔ ہائے میرے ویرا، میرے بھائیو، او پیغمبر نے بیٹیاں تھی عظمت مقام کس انداز نال ساڈے سامنے بیان فرمائے۔ اونا بیٹیاں نال نبی دشمن دی بیٹی نال پیار کر کے وکھایا۔ دودھ دی رضائی بہن نو محمد نے پیرا تھلے چادرہ بچھا کے وکھا دیتا۔ نوجوانا اج بہنا دے سرا تو دوپٹے اتاریا نہ کر، بہنا دے سرا تے دوپٹے دیا کر، او بہنا نو روایا نہ کر، روندیاں بہنا نو کلیجے لگا لیا کر، بیٹیاں دا دل دکھایا نہ کر، بیٹیاں دے دل نو خوش کریا کر۔ اج ساڈے معاشرے دے اندر بھی لوگ بیٹیاں تو نفرت کر دینے، یا پھر بہت بڑا ظلم جیڑا ادو جہلیت اندر سی اج بھی ساڈے اندر ظلم پیدا ہو گیا، اور ساری جائیداد ماں باپ بیٹیاں دے نام کر دیندا ہے، اپنی بیٹیاں نو اپنی جائیداد تو محروم رکھدا جا رہا ہے۔ میرے بھائی تیری جائیداد دے اندر بیٹی دا پورا حق ہے، رب حق دے رہا ہے۔ اگر کوئی ماں باپ اپنی بیٹی نو اپنی جائیداد وچوں محروم رکھے گا، رب دے ہاں مجرم بن کے اٹھایا جائے گا۔ مرنا ہر بندے نے پتہ نہیں کدوں مر جانا۔ اگر بیٹی تے ظلم کر کے جائے گا، تیری نماز بھی گئی، تیرا روزہ گیا، تیرا حج کس کم ہے؟ او حاجیو نمازیو تہجد گزارو، وہابی ہے، دیوبندی ہے، بریلوی ہے، کوئی بھی ہے، اپنی بیٹی دا حق ادا کریا کر، اپنی بیٹی دا حق کھا کے نہ مر۔ کدھرے دیکھنا بیٹی تے ظلم کر کے قبر میں جائے، تیری لاش قبر دے اندر سپاں دے حوالے ہو جائے، تیری لاش ٹھومیاں دے حوالے ہو جائے، اور کل قیامت نو رب دے دربار میں مجرم بن کے نہ کھڑا ہو جائے۔ اس واسطے بیٹی دا پورا حق ادا کریا کر، بیٹیاں دے اندر انصاف دے نال اپنی جائیداد دیا کر۔ اج تے ایسا ماحول، وہ جائیداد ساری ماں باپ اپنے بچیاں دے نام کرا کے پھر بڑا خوش ہوندا ہے۔ یارا سجنا نو آندا جناب میں تے کام ہی مکا چھڈیا ہے، میں تے لڑائی جھگڑائی مکا، کی ہویا جی؟ ساری جائیداد، کوٹھیاں، کاراں، بنگلے، میں مربے جو بھی ہے سی میں اپنے پتراں دے نام کروا دیتا ہے، تاکہ پچھو جوائی میرے پتراں دا گریبان نہ پکڑن۔ اور ظالمہ ظلم کما کے تے خوش ہوندا جا رہا ہے، رب دے حکم دی مخالفت کر کے خوش جا رہا ہے۔ لیکن بہنا کیسیاں اللہ نے دل بنایا ہے، باپ دے دروازے آندیاں نے ویرا اے جائیداد باپ دی جائیداد وچ حق ساڈا بھی ہے، تے جیڑا تے چنگا بھائی ہوے چنگا بننا چاہیدا ہے۔ کئی آندے نے جی میری بہن تے حصہ لیندی نہیں، بھلا کیندا دل کردا ہے مال نہ لوے؟ آندے جی بہن حصہ اونوں پہلے تے آکھے گا مینوں معاف ہی کر چھڑا، میری بہن ہے تو کی کرنا ہے، مینوں معاف کر دے۔ چولا جے تو انہوں اے آکھے لے بہن تیرا حصہ بندا ہے، اے او باپ تیرا بھی باپ تے میرا بھی باپ ہے، اے اون دی جائیداد ہے، تیرا حق ہے، اے تو اپنا گھر لے جا، تے کوئی بہن بھی نہیں آکھے گی میں نہیں جانا، انہوں اپنے بچیاں تے خرچ کر دیا، کیڑی تکلیف ہے؟ بہن لے جائے گی اور دینا چاہیے، او دے کولو معاف نہیں کرانا چاہیے، بلکہ ان دا حق انہوں دینا چاہیے، دیندا ہی نہیں، بلکہ کہیں تے کہن گے بہن مطالبہ کرے نا، انہوں کہے گا اچھا جے تو باپ دی جائیداد مانگنی ہے تے اج تو بعد تو میرے دیوارے آنا، میرے نال تیرا تعلق ختم۔ عمر بھر بول چال بند کر دیندا ہے کہ وہ بھی معاشرے وچ ہو رہا ہے کہ نہیں ہو رہا۔ ماں باپ حاجی ہے، شیخ ہے، وہابی ہے، اے جناب بڑا تہجد گزار ہے، پر کر ظالم تا ظالم بڑیا نظر آ رہا ہے۔ آمدہ ہے عمر بھر میں تیرے نال کلام کراں گا حتیٰ کہ مر بھی جاویں تے تو میرا منہ ویکھنا۔ ایک پاسے بہن دا بھائی دا رویہ
تے دوسری پاسے بہن دا دل پتہ ہے کی ہے، نالے روندی ہے تے نالے ویر دا چہرہ تک دیئے آندھی ہے وے ویرا ماں جمعہ پائیا اے تے نہ کہہ جائیداد ساری لے لے پر میرے واسطے اپنا دروازہ بند، اپنے ابو دا دروازہ میرے واسطے بند نہ کر، جائیداد تو لے جا بس مینوں اپنے چہرے دی زیارت تے کر لین دیا کر۔ میرے بھائیو بہناں دا دل ایسا ہے، اس واسطے آؤ انہاں بیٹیاں انہاں بہناں دے نال اچھا سلوک کرو، جو انہاں دی تربیت انہاں نو تعلیم دے گا، انہاں دے حقوق ادا کرے گا۔ اللہ دے نبی نے فرمایا قیامت دے دن وہ میرے نال رب دی جنت میں داخل ہو جائے گا۔ اللہ کو دعا ہے اللہ مینوں تانوں اپنیاں بیٹیاں اپنیاں بہناں دے نال اچھا سلوک کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ بیٹیاں والی بہناں والیاں انہاں بیٹیاں بہناں دیاں عزتاں تو محفوظ فرما دے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ آج بھائی معاف فرمانا، تسی بھی مینوں معاف فرمانا کہ مضمون ذرا کھل گیا، مضمون دور چلا گیا، اس واسطے میں چاہتا سا ضروری باتاں پھر کدی موقع ملتا ہے، کدی ضروری باتاں میں اپنے دوستاں تک بیٹیاں بہناں دے متعلقہ پہنچاوا، شاید کسے میرے بھائی دے دل وچ بات اتر جائے اور میری کوئی روندی ہوئی بہن دے کوئی باپ آنسو صاف کر دے، بیٹی فرش تے ہوئے عرش تے میرا رب بھی میرے تے راضی ہو جائے۔ آئندہ خطبہ انشاءاللہ یتیماں دے آنسواں دے حوالہ دے نال آئندہ خطبہ ہوئے گا۔ سارے دوست احباب وقت دے نال تشریف لے آنا، اور کافی ساتھیاں نے دعا دی بھی درخواست کیتی ہے۔